بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. وقال النبي صلى الله تعالى عليه وسلم تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنتي. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. جس دور پہ نازاں تھی دنیا، جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے. اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں. منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں. دل ایسا لگایا جینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی بابرکت ذات عالی واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، بگڑیاں بنانے والا، ڈپیاں تارنے والا، سب دا حاجت روا اور مشکل کشا بھی ہے. درود و سلام دیا بارشاہ ہون سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، ساری کائنات دے سردار، آمینہ دے لال، عبداللہ دے در یتیم، حبیب خدا، محبوب کبریا، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بزرگوں،
نوجوان بھائیوں ساتھیوں، اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر دعائے اللہ رب العالمین ساڈا خطبہ جمعۃ المبارکہ دے فریضے دی ادائیگی واسطے جمع ہونا اپنے دربار اندر قبول فرما کے میری اور تساں احباب دی نجات دا ذریعہ بنائے۔ حضرات، ویسے تے اللہ رب العالمین دا پورے دا پورا قرآن اس امت دی رہنمائی واسطے اللہ تعالیٰ نے نازل فرمایا ہے۔ قرآن پاک دے ایک ایک حرف چوں، ایک ایک سورت چوں، ایک ایک رکوع چوں، ایک ایک جملے چوں اللہ تعالیٰ دی طرفوں ساڑی خیر خواہی نظر آ رہی ہے۔ اللہ پاک نے اپنے پیارے حبیب دی امت دی رہنمائی واسطے ایک قرآن پاک نازل فرمایا ہے، اور قرآن پاک دے اندر کچھ صورتاں اللہ نے ایسیاں نازل فرمائیاں نے جنہ دے اندر اللہ تعالیٰ نے ایمان والیانو بڑا خاص مخاطب اللہ نے فرمایا ہے، اور بلکہ اللہ نے بار بار نہ لے کے فرمایا یا ایھا الذین آمنو، یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرن والیو، فلاں کم کرو، فلاں کمہ تو رک جاؤ۔ او دے اندر اللہ تعالیٰ نے ساڑی خیر خواہی رکھی ہے، ساڑے واسطے بہتر فیصلہ کیتا ہے۔ اینا سورتاں دے وچوں سورۃ الحجرات ایک ایسی عظیم سورت ہے جدے اندر اللہ تعالیٰ نے ساڑے واسطے بے بہا سبق رکھے نے۔ اللہ پاک نے ساڑے مسلم معاشرے نو بہت ساریاں برائیاں تو بچن واسطے اس سورت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے کچھ نصیحتاں فرمائیاں نے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو اونا نصیحتاں نو سمجھن دی، سن کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ایک نصیحت بیٹے نو باپ کر دے، ایک نصیحت شاگرد نو استاد کر دے، اے جڑیاں نصیحتاں نے اے ڈائریکٹ اللہ رب العالمین خالق اپنی مخلوق اپنے بندیاں نو کر رہے نے، اور مخلوق وچوں بھی اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو، اے میرے ایمان والے بندو، اے میرا کلمہ پڑھن والے ہو، فرمایا کہ تسی اپنے آپ نو اینا برائیاں تو بچاؤ۔ دعا کرو اللہ تعالیٰ سانو قرآن دے نال سچی اور سچی محبت کر کے اس تے غور و فکر کرنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسادے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ تعالی نے سورۃ الحجرات نازل فرمائی۔ مدینہ المنورہ دے اندر نبی پاک تے اس سورت نازل ہوئی۔ اس سورت مبارکہ دیاں کل 18 آیتاں نے اور 2 رکوع نے، اور اس پوری دی پوری سورت دے اندر اللہ تعالیٰ نے اپنے مومن بندیانوں اللہ پاک نے 20 نصیحتاں فرمائیاں، 20 احکامات نازل فرمائے۔
اللہ تعالی میری اور تہاڈی بہتری واسطے ساڈے معاشرے دے اندر جڑیاں اج برائیاں عام ہو چکیاں نے انہاں برائیاں تو بچن واسطے انہاں بریاں عادتاں تے خصلتاں تو بچن واسطے اللہ پاک نے مینوں تے تانوں بڑا پیارا خطاب فرمایا ہے۔ آئیے سنیے اللہ تعالیٰ دی کلام سنیے۔ حضرات محترم اگر ساڑھے کل کوئی باروں خطیب آ جائے نا اسی وقت کٹ کے آنے اسی بڑی توجہ نال سامنے بے کے غور و فکر دے نالو دیاں گلنا سننے حضرات محترم آج میں تواڈے سامنے جیڑیاں گلاں کرن لگا اے او گلاں نے جڑیاں اللہ پاک نے خود کلام فرمایا ہے۔ رب دا کلام میں تواڈے سامنے بیان کر لگا سنیے قرآن پاک دے اے سورۃ الحجرات 26واں پارہ پہلی آیت کریمہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اے ایمان والیو لا تقدموا بین یدی اللہ ورسولہ اللہ تے او دے رسول دے اگے نکلن دی کوشش نہ کرو۔ اللہ تے او دے رسول دیاں جڑیاں حداں قائم کیتیاں ہوئیاں نے اونا حداں نو کراس کرن دی کوشش نہ کرو۔ اللہ پاک نے جڑے کم دا جتنا حکم دیتا ہے اونا ہی کرو، اس کم نو اس حد نو تجاوز نہ کرو۔ فرمایا واتقوا اللہ اللہ کو ڈر کے زندگی گزارو ان اللہ سمیع علیم۔ بے شک اللہ تعالی جو تسی زبان نال کہندے ہو او سن بھی رہنے، جو تسی اپنے اعضاء نال عمل کر رہے ہو اللہ سب کچھ جان دینے۔ حبیب آبادیو سورۃ الحجرات دی اس پہلی آیت کریمہ دی اندر اللہ تعالیٰ نے ایمان والیاں نو ایک بڑا اہم میسج دیتا ہے، ایک بڑا اہم پیغام دیتا ہے۔ فرمایا گل کان کھول کے سن لو، دین اوے جڑا اللہ نے نازل کیتا ہے اور نبی پاک دی زبان نبوت وچوں نکلے ہے۔ دین ہوئے جڑا اللہ دے آسمانہ تو جبریل دے ذریعے بھیجے ہے اور نبی پاک دے سینے پاک تے نازل کیتا ہے اور نبی پاک نے اس دین نو امت تک پہنچا دیتا ہے۔ او دین مکمل ہے، او شریعت مکمل ہے، لہذا کوئی بندہ ایدی اندر رکھنا ڈالن دی کوشش نہ کرے۔ کوئی بندہ کوئی بھی میرا امتی نبی پاک دے ذریعے میسج دیتا، کوئی بھی امتی کوئی بھی ایمان والا کلمہ پڑھن والا نبی پاک نال محبت دے دعوے کرنالا فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ فرمایا شریعت دے اندر اللہ تے دے رسول تو اگے نکلن دی کوشش نہ کرے۔ اے حکم اللہ نے پوری امت واسطے نازل فرمایا، پوری دی پوری امت نو آرڈیننس جاری کیتا ہے۔ اور حضرات محترم توجہ کرنا، اے حکم دی خلاف ورزی میں تے تو ایک عام لوگ ہیں یار، ایک عام نبی پاک دے امتیاں، اگر نبی پاک دا صحابی بھی نبی پاک دے طریقے نو چھڑ کے نبی پاک دے دین تے جناب عمل تے سنت نو چھڑ کے اگے نکلن دی کوشش کرے گا، اللہ صحابی دا بھی عمل قبول نہیں کرنگے۔ اللہ اکبر، مثال دے کے سمجھاواں، صحیح البخاری آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد
صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دا کارے انج ازواج مطہرات تشریف فرما. تین نوجوان نبی پاک دے کارے دروازے تے دستک دیتی. دروازہ کھولیا گیا. آکے نبی پاک دی زوجہ محترمہ تو سوال کر دینے ام المؤمنین جی اسی تواڈے کولوں نبی پاک دی زندگی دے بارے پوچھنا چاہنے ہیں. آقا دے شب و روز کنج دے گزر رہنے, آقا اللہ دی کنی کوئی عبادت کر دینے. نبی پاک دیا پیاریاں بیویاں نے مومنہ دیا ماواں نے ساری گل تفصیل نہ سنائی. نبی پاک دن انج گزار دینے, نبی پاک رات انج گزار دینے. پوری نبی پاک دے 24 گھنٹیاں دے معاملات سامنے رکھ دیتے. اے تینوں نوجوان ایک جذبہ لے کے آئے, سوچ دے پہنے اسی تے عام بندے ہاں. نبی پاک دیاں راتاں مسلے تے گزر دیاں نے, نبی پاک دا دن اللہ دی عبادت چے گزر دا ہے. لہذا نبی پاک تے معصومان الخطا نے, گناہ ہے ہی کوئی نہیں, پھر بھی اللہ کلو انہا ڈر دینے, پھر بھی انہا معافیاں مانگ دینے, پھر بھی انہا توبہ تے استغفار, پھر بھی انہا قیام اللیل اللہ دے سامنے کھڑے ہو کے نبی پاک رب نو منا رہنے. اسی تے گنہگار تے سیاکار, اسی کے سباغ دی مولیاں. لہذا سانو اللہ دی عبادت نبی پاک تو بڑھ کے کرنی چاہی دیئے. اے تینوں جوان فیصلہ کر دینے حبیب بابا دیو ذرا توجہ کرے آجے. اینا تینہ دی سوچ اپنی اپنی, انداز اپنا اپنا, محبت اپنی اپنی, جنون تے جذبہ اپنا اپنا. ایک ساتھی کہن لگا, صحابی کہن لگا آج تو بعد میں کدے بھی رات نو سونا کوئی نہیں, ساری رات جاگ کے گزارنی ہے, اللہ دی عبادت چے گزارنی ہے. دوجا ساتھی صحابی کہن لگا میں کدے بھی دن دا روزہ نہیں چھڑنا, دن دا روزہ سارا سال رکھنا ہے, جنی میری زندگی باقی ہے میں روزہ نہیں چھڑنا. اس ساتھی دا اپنا جذبہ. تیسرے صحابی کہن لگے میں شادی نہیں کرنی, میں شادی کرانگا بیوی آئے گی, بچے آن گئے, زندگی جناب دنیا دے معاملات چ گزر جائے گی, لہذا شادی نہیں کرانگے کہ دنیا داری دے کمہ چ نہیں کھوبانگے, لہذا میں شادی نکاح نہیں کرنا, میں تے اللہ دی عبادت کرنی ہے. تینوں صحابی چلے گئے. ایمانداری نال دسیا جے تینہ بندیاں دا عمل کتنا عظیم ہے, تینہ دی سوچ کتنی عظیم ہے, تینہ دے انج نظریات کتنے پیارے تے اچھے نے. سوچ اپنی اپنی, میں روزہ نہیں چھڑنا, میں رات دا قیام نہیں چھڑنا, میں زندگی چے نکاح نہیں کرنا. تینوں چلے گئے. میرے پیغمبر تھوڑی دیر تو بعد آقا گھر تشریف لے آئے. آقا نو نبی پاک دی ازواج مطہرات نے ساری گل سنائی. نبی پاک رکے نہیں, فوراً مسجد چے چلے گئے. سارے صحابہ نو جمع کیتا. آقا فرماتے نے میرے ساتھیوں میری گل سنو, میری گل سنو, میں اللہ دا نبی ہاں تے تواڈے سارے آدھے وچوں سب نالو زیادہ اللہ کو ڈرن والا بھی میں ہاں, اللہ دی سب تو زیادہ عبادت کرن والا بھی میں ہاں. تے میری گل سن لو, میرا طریقہ سن لو, میں رات نو سونا بھی ہاں تے اللہ دی عبادت بھی کرنا. اور میرے ساتھیوں میں دن دا روزہ رکھنا بھی ہاں تے چھاڑنا بھی ہاں. فرمایا میں شادیاں بھی کیتیاں نے, میرے بیوی بچے میری اولاد میری بیویاں سب کچھ میرا موجود ہے. اے میرا طریقہ ہے کہ جیڑا میرا صحابی, جیڑا میرا امتی میرا طریقہ چھڑ کے, میری سنت چھڑ کے اگے نکلن دی کوشش کرے گا یا پیچھے رہن دی کوشش کرے گا. فرمایا گل سن لو او میرے صحابیو, گل سن لو. فرمایا جس بندے نے فمن راغبان سنتی فلیس منی, جڑا بندہ میری سنت چھڑے گا, میرا طریقہ چھڑے گا, میری شریعت تو ہٹ کے عمل کرے گا, میرا اعلان سن لو. فرمایا میں او دا نبی نہیں تے او میرا امتی نہیں.
ایک کنو کیا جا رہا ہے، صحابیاں نو کیا جا رہا ہے، صحابیاں نو کیا جا رہا ہے، تسی عمل اپنی مردی نال نہیں کر سکتے. او یار اگر صحابی عمل اپنی مردی نال نہیں کر سکتا تے میں تینوں کیویں اجازت دیاں یار؟ میں اج دے مولوی تے مفتی تے جناب علامہ نو کیویں اجازت دے دیواں؟ اپنی مردی نال دین جویں مردی بنائی جان. اللہ اکبر. اللہ نبی پاک دی مور لگی ہوئے گی جے سملتے عملو قبول ہوئے گا. اگے بدو گے پھر بھی خسارہ، پیچھا رہو گے پھر بھی کاٹا جے عملو قبول ہوئے گا. جس عمل تے میرے نبی دی مور ہوئے گی. اللہ اکبر. اللہ اے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ تے دے رسول تو اگے نہ بڑھو. اے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا، او دا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا. حدیث مصطفیٰ کی جو مانتا نہیں، سنت مصطفیٰ کی جو مانتا نہیں، قول مصطفیٰ کا جو مانتا نہیں، فعل مصطفیٰ کا جو مانتا نہیں، نماز مصطفیٰ کی جو مانتا نہیں، عبادت مصطفیٰ کی جو مانتا نہیں، تجارت مصطفیٰ کی جو مانتا نہیں، سیاست مصطفیٰ کی جو مانتا نہیں، رب کی بارگاہ سے وہ ریجیکٹ ہو گیا. رب کی بارگاہ سے وہ ریجیکٹ ہو گیا. فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. نبی دے حکمہ تو اگے بھی نہیں چلنا، نبی دے حکمہ تو پیچھے بھی نہیں رہنا. جو کیا ہے انہاں کم کرنا ہے. اپنی مردی نال دین دے اندر کوئی بادہ کاٹا نہیں کرنا. اللہ اکبر. اگے چلیے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، لا ترفعوا اصواتکم، اپنیاں آوازاں بلند نہ کرو، فوق صوت النبی، نبی دی آواز تو اپنی آواز اچھی نہ کرو، ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض. فرمایا جویں تسی ایک دوسرے نو آپس وچ بلاندے ہو نا آواز مار کے، ایویں نبی پاک نو نہیں بھلانا. نبی پاک دا ادب کرنا ہے، نبی پاک دا احترام کرنا ہے، نبی پاک نال عقیدت رکھنی ہے، نبی پاک نال محبت کرنی ہے. اور یار نبی پاک دا ادب کرنا ہے، نبی پاک دا احترام کرنا ہے. یاد رکھیا جے اگر نبی دا ادب نہیں ہوئے گا، اگر نبی پاک دا احترام نہیں ہوئے گا، نبی پاک دی دل و محبت نہیں ہوئے گی، نبی پاک دے بارے دل و احترام نہیں ہوئے گا، پھر ہوئے گا کی نتیجہ کی تے نقصان کی ہوئے گا. فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. فرمایا اگر نبی دا ادب نہیں کرو گے، نبی پاک دا احترام نہیں کرو گے، نبی پاک نو آوازاں دے دے کے بلاؤ گے، جویں آپس وچ ایک دوسرے نو بلاندے ہو، ایک دوسرے نو جویں آواز مار دے ہو، ایویں اگر نبی پاک نو آوازاں دیو گے تے فرمایا قریب ان تحبط اعمالکم، اللہ تہاڈی زندگی دے سارے عمل ضائع تے برباد کر کے رکھ دے گا. اور نبی پاک دا ادب کرنا ہے، نبی پاک دا احترام کرنا ہے. اور یار نبی پاک نو وڈے پرا جنہ نہیں سمجھ دے، اللہ دی قسم نبی پاک دا بڑا ادب کرنے آ، بڑا احترام کرنے آ، بڑی عزت تے توقیر دی نگاہ نال ویکھنے آ. میں تے سمجھنا میری محبت سن، میرا عقیدہ سن، میرا نظریہ سن. میں سمجھنا اس کائنات اندر اللہ تو بعد جندہ ادب
ادب تے احترام ضروری ہے او نبی پاک دی ذات ہے او ایسی ذات ہے اگر انہاں دا ادب نہیں کرانگے احترام نہیں کرانگے اللہ زندگی دیاں ساریاں نمازاں ضائع کر دے گا اللہ زندگی دے سارے حج عمرے ضائع کر دے گا اللہ تیرے ساری زندگی دے نفل صدقات و خیرات ضائع کر دینگے اگر دل دے اندر نبی پاک دا احترام نہیں نبی پاک دی سچی تے سچی محبت نہیں اللہ اکبر اللہ نبی پاک دی محبت دی گل آئی کہ میں تینوں پیار والی گل سنا جاواں نبی پاک نال محبت دی عقیدت کتنی کو ہونی چاہی دیئے ایمان وداون لئی ایک نعت سنا دے ماں ایمان وداون لئی ایک نعت سنا دے ماں اور میرے پیر محمد نے صلی اللہ علیہ وسلم بڑے براج احترام نہیں یار بڑے براد نظر نہیں ویکھ دے اور میرے پیر محمد نے اور میرے پیر محمد نے گل مکدی مکا دے وہاں ایمان وداون لئی ایک جان میرے کولے او شالا جانا لکھ ہون ایک جان میرے کولے او شالا جانا لکھ ہون آقا دیاں قدماں تو سوہنے دیاں قدماں تو ہر جان لٹا دیواں اے میرے پیر محمد نے اے گل مکدی مکا دیواں میرے پیر محمد نے اور اگلا جملہ دعوت فکر اے بدتاں وال جاوینا میرے پیر دا در چھڑ کے اے بدتاں وال جاوینا میرے پیر دا در چھڑ کے ایویں رول دا رول جاسیں ایویں رول دا رول جاسیں اور تینوں نیک صلاح دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں میرے پیر محمد نے صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ادب تے احترام ضروری ہے جس دل وچ نبی دا ادب نہیں احترام نہیں او دی زندگی دے سارے عمل ضائع ہو گئے اگے چلیے اللہ فرماندے نے کائنات دیو لوگو یا ایوہ الذین آمنو میں آغاز اندر تو انو دسیا سی اس سورت مبارکہ دے اندر اللہ بار بار فرمان گے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو اے ایمان والیو اے ایمان والیو اے ایمان والیو اپنے آپنو اینا خرابیاں تو بچاؤ اپنے آپنو اینا گناہاں تو بچاؤ اللہ پاک نے ایک اور بڑا پیارا خطاب کیتا ہے ایک بڑا اہم میسج تے پیغام دیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنو ان جاءکم فاسقم بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین اللہ فرماتے ہیں اے ایمان والیو یا ایوہ الذین آمنو اے ایمان والیو ان جاءکم فاسقن اگر تواڈے کول کوئی گنہگار بندہ فاسقن کوئی گنہگار بندہ بنبأ اگر تواڈے کول کوئی گنہگار بندہ آ جائے بنبأ کوئی خبر لے کے آ جائے فتبینوا تے فرمایا تسی او دی خبر دی تصدیق کرو اے بندہ جڑی خبر دے رہا ہے کیا اے خبر سچی بھی ہے کہ نہیں کیا اس
اس بندے نے جڑی گل کیتی ہے اس گل وچ وزن بھی ہے کہ نہیں، ایویں اس بندے دی گل پیچھے لگ کے جلدی نال کوئی فیصلہ نہ کر دیا جے فَتُصْبِحُوا عَلَى مَا فَعَلْتُمْ نَادِمِينَ۔ فرمایا کتے انج نہ ہوئے عام بندے دی گل پیچھے لگ کے تسی جذباتی ہو کہ کوئی فیصلہ کر دے وہ دا پھر نقصان ہو جائے، بعد جو توانو شرمندگی اٹھانی پوے، بعد جو توانو پریشانی دا سامنا کرنا پوے۔ فرمایا ایمان والیو جدوں بھی تواڈے کول کوئی بندہ کوئی بھی خبر لے کے آئے، کوئی بھی گل تے میسج تے پیغام توانو دے وے، اے ویکھیا کرو اے بندہ گل کرن والا کون ہے، اے بندے دا کردار کیسا ہے، اس بندے دی اخلاقیات کیسیاں نے، اے بندہ زبان دا سچا ہے یا زبان دا جھوٹا ہے۔ بسا اوقات انج بھی ہو جاندا ہے ایک بندہ شرارت کر دیاں ہویاں کوئی گل کر دیندا ہے، اکثر گھراں دے وچ انج ہو جاندا ہے بیبیاں دی زیادہ تا لڑائی اس وجہ تو ہوندی ہے، ایک بی بی گھر دے وچ آئی کوئی خبر اڈی تے اڈی اڈی خبر لے کے آ کر کے اس بی بی نو دے دیندی ہے، لے بھئی میں فلاں خبر سنی ہے، لے بھئی میں فلانے کولوں فلاں موقع تے فلاں خبر سنی ہے، حالانکہ او دے وچ حقیقت کوئی نہیں ہوندے، جلدی نل جذباتی ہو کے او ساڈی پین ہور فیصلہ کر دیندی ہے۔ نہیں میرے محترم بھائیو، نہیں کسے دی گل پیچھے نہیں لگنا، سوچن تو بغیر، غور و فکر تو بغیر، تحقیق تو بغیر، کسے دی گل سن کے فیصلہ نہیں کرنا، کسے دا گھر نہیں اجاڑنا، او یار کسے نو پریشان نہیں کرنا، کسے دے معاملات اندر بغیر سوچے سمجھن تو تحقیق تو کوئی ایسی گل نہیں کرنے جیدے نال اگلے گھر والیاں نو پریشانی دا سامنا کرنا پوے۔ میں تو ہمیں ایک گل سنانا، حبیب آباد شہر دی تمہنوں میں ایک گل سنانا، اپنے علاقے دی گل سنانا۔ حضرات محترم ایک بچہ ایک دکان تے کم کردا سی، تاجر پائیو نا تواڈے کول بھی بچے ملازمتاں کردے نے یار، او یار تحقیق کریا کرو، کسے غریب نو پریشان نہ کریا کرو، او یار تحقیق کریا کرو، کسے غریب دی روٹی روزی حرام نہ کریا کرو، او یار تحقیق کریا کرو، کسے غریب دی روزی چلت نہ ماریا کر یار۔ اللہ اکبر، ایک غریب بچہ کسے دکان تے ملازمت کردہ ہے، حضرات محترم مالک دے نال رویہ اچھا، مالک بھی اعتماد کردہ ہے، بچہ بھی مالک نال اس نے سلوک کردہ ہے، مالک بھی بچے نال اس نے سلوک کردہ ہے۔ آنڈی گوانڈی شریر تے حاسد لوگ جڑے ہوندے نے شرارتاں کردے نے، اینا دی لڑائی پہ جائے، اینا دا جھگڑا ہو جائے، اینا دی بات اعتمادی بنا دیو تاکہ ایدہ شگیرد چھڑ جائے، ایدہ کاروبار فلاپ ہو جائے، ایدہ کاروبار تباہ ہو جائے۔ ایدرو بندہ اٹھیا آ کے مالک دکان نو کہندہ ہے اے جڑا تو ملازم رکھیا ہویا ہے نا، تسی دکان توٹ جاندے ہو، گلے چے ہاتھ مار دے، تسی دکان توٹ جاندے ہو، اپنے عزیز و اقارب نو بلا کے دکان چو سودا فری دے دیندہ ہے۔ تحقیق نہیں کی تھی مالک نے کچھ نہیں سوچیا، ملازم بچہ دکان تے پہنچے ہے، فوراً او دی گل نو سن کے عمل کر دیتا ہے، اس غریب نو دکان تو فارغ کر دیتا ہے، اور روزی دا مالک تو نہیں ہو، روزی دا مالک اللہ ہے۔ جب تک تیرے سامنے کچھ نہ ہوئے انہی دیر کوئی فیصلہ نہیں کرنا، یا تحقیق کر کے فیصلہ کریا کر۔ فرمایا یا ایوہ الذین آمنوا ان جاکم فاسقم بنبأ فتبینوا۔ فرمایا جدوں بھی کوئی بندہ تواڈے کول کوئی خبر لے کے آئے او دی خبر دی تحقیق کرو، تحقیق کرن تو بعد اگلا فیصلہ کریا کرو۔ اللہ اکبر، آگے چلیے اللہ فرماتے نے وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا۔
فرمایا مومنو اللہ اس پوری سورت کے اندر ساری دی ساری سورت اندر اللہ نے صرف مومنہ نو خطاب کیتا ہے، نمازاں پڑھنا لیا نو خطاب کیتا ہے، کلمہ پڑھنا لیا نو خطاب کیتا ہے، نبی دے امتیاں تے دیوانیاں تے پروانیاں نو خطاب کیتا ہے۔ فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا۔ فرمایا میرے مومن بندو میری گل سنو، تواڈے درمیان اگر کوئی دو بندے آپس چے لڑ پین، دو گروہ آپس چے لڑ پین، دو سکے پرا لڑ پین، دو ہمسائے لڑ پین، دو عزیز لڑ پین، تے فرمایا تماشا نہیں دیکھنا، خاموش تماشا ہی نہیں بننا، بلکہ کی کرنا ہے فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، اینا دی صلح کراؤ، اینا دے درمیان صلح دی کوشش کرو۔ بد قسمتی ہے ساڑے مسلم معاشرے دی، اسی تے لڑائیاں لب لب کے کرانے اسی تے موقع لبنے کیڑا ویلائے تے اینا دی لڑائی پائیے، کیڑا ویلائے اینا دی دوریاں پائیے، کیڑا ویلائے اینا نو ایک دوسرے تو جدا کر دئیے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے جدوں دو مسلمان آپس چے لڑ پین اینا دی صلح کراؤ، پیار محبت دے نال اینا نو جوڑن دی کوشش کرو۔ اگلا میسج فرمایا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى فَقَاتِلُوا الَّتِي تَبْغِي حَتَّى تَفِيَّ إِلَىٰ أَمْرِ اللَّهِ۔ تے جدو تسی صلح کران واتے بیٹھو، پچیت بہ گئیے، پچیتی بندے فیصلہ کر رہنے، دو گروہ نے ایک ادھر بیٹھا ہے ایک ادھر بیٹھا ہے، اینا دی صلح دی کوشش کرو۔ حضرات محترم تسی پوری کوشش کی تھی صلح دی، ایک گروہ من گیا دوجا گروہ مندہ بھی نہیں پیا کہ زیادتی کر رہا ہے، سراسر زیادتی کر رہا ہے۔ فرمایا پھر تسی انج کرو، پھر تسی انج کرو، جڑا گروہ زیادتی کر رہا ہے نا تسی دوسرے گروہ دے نال مل کے اس گروہ دا بائی کاٹ کر دیو، اس گروہ نال اپنا تعلق توڑ دیو۔ اگر پھر بھی باز نہیں آندہ فَقَاتِلُوا الَّتِي، فرمایا پھر تسی او دے خلاف لڑو، پھر تسی مظلوم دا ساتھ دیو، مظلوم دے نال مل کے تھانے کچھیری جاؤ، مظلوم دے نال مل کے ہر فورم تیو دی رہنمائی کرو، ہر فورم تیو دا ساتھ دیو، ہر فورم تیو دے نال معاون بن جاؤ۔ فرمایا جدو تسی مظلوم دے ساتھی بن جاؤ گے وقت آئے گا اللہ دوسرے بندے دے دل وچ آپ پہ ہی رحم پا دے گا، آپ چے صلح صفائی ہو جائے گی۔ وَأَقْسِطُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ، کہ جدو بھی صلح کروانی ہے رشوت لے کے نہیں کرانی، جدو بھی صلح کرانی ہے اور مال لے کے نہیں کرانی، جدو بھی صلح کرانی ہے ڈنڈی مار کے نہیں کرانی، جدو بھی صلح کرانی ہے ایک پاسے دا تڑا نہیں کٹنا، صلح کنج کرانی ہے وَأَقْسِطُوا، انصاف نال صلح کرانی ہے، انصاف دا ترازو قائم کرنا ہے، سدھی گل کرنی ہے، کھری گل کرنی ہے، پوری دی پوری نپی تلی گل کرنی ہے، ناب تول وچ کمی نہیں کرنی، پوری حق گل کرنی ہے۔ اقسطو انصاف نال گل کرنی ہے، اے نہیں چار پیسے لگ گئے امیر بندے والوں تے او دے دان دی گل کر دیتی، انج نہیں کرنا بلکہ انصاف کرنا ہے۔ ان اللہ یحب المقسطین، اللہ بے شک انصاف کرنا لے انہوں پسند کر دینے۔ تے اگلی گل سنیا جے جدو تسی معاشرے وچ رہندیا ہویا تواڈے کول کوئی پچایت آ گئی تسی انصاف دا فیصلہ کرو گے، اللہ دی قسمیں ساڈا معاشرہ برائیاں تو بچ جائے گا، ساڈا معاشرہ لڑائیاں جھگڑیاں تو بچ جائے گا۔ جدو تسی ڈنڈی مار دیو، بے انصافی کر دیو، تڑا کٹ دیو، او دو پھر مظلوم بندہ، کمزور بندہ، ماڑا بندہ حق تلفی سمجھ دیا ہویا مجبور ہو جاندہ ہتھیار اٹھان تے، مجبور ہو جاندہ کوئی نہ کوئی وعدہ کاٹا کرن تے۔ او یار جدو بھی صلح کران دا موقع بنے حق گل کرو، انصاف دی گل کرو تاکہ صلح ہو جائے، مزید انتشار نہ پھیلے، مزید لڑائیاں جھگڑے نہ پھیلن۔ اگے اللہ پاک نے فرمایا انما المؤمنون اخوہ، او نبی دا کلمہ پڑھنا لیو، او نبی دے پیرو
پیروکاروں تے نبی دے دیوانے تے پروانے تے مستانے اور نبی دے غلاموں اور نبی نال محبت کرنا لیو انما المؤمنون اخوا ساری دنیا دے اندر جتھے بھی کوئی کلمہ پڑھنا لائے اور سارے دے سارے مسلمان آپس چے پرانے تو آڈی ایک دوسرے نال کوئی لاغت بادی نہیں ہونی چاہی دی تو آڈی آپس اندر ایک دوسرے دے نال کوئی کسے قسم دا لڑائی جھگڑا نہیں ہونا چاہی دا وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تے اللہ کو ڈر کے زندگی گزارو اللہ کو ڈر کے رہو گے صلح صفائی نہ رہو گے پیار محبت دی زندگی گزارو گے تے فرمایا پھر وقت آئے گا اللہ دیاں رحمتاں اور برکتاں تو آڈے تے نازل ہو گیا اگے چلیے فرمایا یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى یکونوا خیرا منہم اللہ فرماتے نے اے ایمان والو بار بار ایمان والوں ٹچ دیتا جا رہا ہے اے ایمان والو لا یسخر قوم من قوم عسى یکونوا خیرا منہم فرمایا ایمان والیو آپس اندر ایک دوسرے دا مذاق نہ اڑایا کرو ایک دوسرے نو مذاق نہ کریا کرو ایک دوسرے نو چوبتا نہ ماریا کرو ایک دوسرے دا ٹھٹھا نہ کریا کرو مذاق نہ اڑایا کرو ایک دوسرے دی عزت نو نہ اچھالیا کرو ایک دوسرے نو معاشرے چے رہندیا ہویا داغدار نہ کریا کرو تیرا مذاق بن گیا اگلے دی عزت رول گئی اور یار تو تے مذاق کیتا ہے نا او بچارہ معاشرے چے چلن جوگا نہیں ہو رہا تیرے مذاق دی وجہ تو معاشرے دے وچوں دی بدنامی ہو رہی ہے فرمایا لا یسخر قوم من قوم کوئی بھی کسے نو مذاق نہ کرے کسے قسم دا بھی مذاق نہیں اڑانا اگر کوئی بندہ قدرتی طور تے بیچارہ اللہ دی کسے نعمتوں میں روم ہے اگر کسے دی آنکھ نہیں تے انہوں کانا نہیں کہنا کسے دا ہاتھ نہیں تے انہوں لولا نہیں کہنا اور یار کسے دی لات نہیں تے انہوں لنگڑا نہیں کہنا اور یار کسے دا کوئی بھی مسئلہ ہے کسے بھی موڑ تے فرمایا لا یسخر قوم من قوم آپس اندر ایک دوسرے دا مذاق نہ اڑایا کرو جدو تسی ایک دوسرے دا مذاق اڑان دے ہو پھر تو آڈیاں آپس سے لڑائیاں پیندیاں نے جدو تسی مذاق اڑان دے ہو ایک دوسرے دے بارے نفرتاں پیدا ہوندیاں نے جدو تسی ایک دوسرے نو مذاق کر دے ہو پھر ایک دوسرے دے نال تو آڈیاں دوریاں پیدا ہوندیاں نے فرمایا ہو سکتا ہے جدہ تسی مذاق اڑا رہے ہو اللہ دے ہاں او دی عزت زیادہ ہوئے اللہ دے ہاں او دی قدر زیادہ ہوئے اللہ دے ہاں او دا مقام زیادہ ہوئے میں تو انہوں ایک مثال سے کہ سمجھاما نبی پاک دے ایک صحابی نے انہ دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دا صحابی چھوٹے جے قد دینے تے کمزور سے دبلا پتلا جسم انج کر کے ایک دن درخت تے چڑے ہوئے نے قریب چند صحابی ساتھی کھڑے ہوئے نے ایک صحابی بھی زبان چے ایک جملہ نکلیا حضرت عبداللہ بن مسعود انج درخت تے چڑے نے تے حضرت عبداللہ بن مسعود دیاں انج پنڈلیاں ننگیاں ہو گئیاں تے صحابی نے پنڈلی ویکھی تے مذاق کر دیتا آندے نے باٹ ٹیری دیاں لتاں والا بڑے پیار نال گل کیتی ہس کے گل کیتی تے مذاق وچ گل کیتی اللہ اکبر اے خبر نبی پاک تک پہنچی اللہ دے پیارے نبی نے صحابی نو بلایا اور یار ویکھو نبی پاک نے کس طرح امت دی واسطے رہنمائی کی تھی آقا فرماندے نے اور تو اپنے پران نو مذاق کیتا ہے اور تو اپنے ساتھی نو مذاق کیتا ہے تینوں کی پتہ ہے عبداللہ بن مسعود دا اللہ دے ہاں مقام کتنا ہے اور عبداللہ دا قد چھوٹا ہے عبداللہ دا جسم دبلا پتلا ہے عبداللہ دیا پنڈلیاں کمزور نے آقا فرماندے نے میرا ایمان سنو میری گل نبی پاک فرماندے نے اوے میرے صحابی عبداللہ بن مسعود دا مذاق اڑا نالیا گل سن لے آقا فرماندے نے ترازو دے دو پلڑے ہون ایک پلڑے وچ ستے زمینہ ستے آسمان اور اللہ تو علاوہ جو کچھ ہے اے سارا کچھ رکھ دیتا جائے دوسرے پلڑے وچ عبداللہ بن مسعود دی ایک پنڈلی نو رکھ دے عبداللہ بن مسعود دی اس
बारीक पिंडली दा वजन सारी कायनात नालों ज्यादा है। ला यसखर कौम मिन कौम, फरमाया आपस एक दूसरे नु मजाक ना करया करो। हो सकता है जिदा तुसी मजाक उड़ा रहे हो अल्लाह दे हां ओदी इज्जत ज्यादा होए, अल्लाह दे हां ओदी कदर ज्यादा होए, अल्लाह दे हां ओदा रुतबा ज्यादा होए। अगे फरमाया वला तलमिजू अनफुसकुम वला तनाबजू बिल अलकाब, ते आपस विच एक दूसरे नु बुरे अलकाबात नाल ना पुकारया करो, ना बगाड़या ना करो, पुठा ना ला लिया करो। जड़ा सीधा ना आए उस नाम नाल पुकारया करो, जिदा जो ना आए ओ ना लेके पुकारया करो। एक ते कबीरा गुनाह है किसी भी मुसलमान भरा दे नां नू वगाड़ना। दूसरे नंबर ते फरमाया जदों तुसी बुरा ना लवोगे, उल्टा ना लवोगे, ओदे दिल दे अंदर तुहाडे बारे नफरत पैदा होएगी, ओ भी तुहानू बुरे लकब नाल पुकारेगा, फिर तुहाडी आपस च लड़ाई पैनी शुरू हो जाएगी। फरमाया बला तनाबजू बिल अलकाब, बुरे अलकाबात नाल एक दूसरे नु नहीं पुकारना। बदकिस्मती है साडी मुस्लिम मुआशरे दी, गल बात जो करने आ गाल कड के पहले अगने नु बुलाने आ, गल बात जो करने आ उल्टे ना लेके पहले बुलाने आ। नहीं मेरे प्यारे भाई, अल्लाह कह रहे ने ए मुसलमान दा शेवा नहीं, ए मुसलमान दी आदत नहीं। मुसलमान होए जिहड़ा जदों भी अपने मुसलमान भाई नु बुलाएगा ओदे सच्चे ते सीधे ना तो बुलाएगा। और यार मैं ते वेखिया सऊदी अरब दे अंदर, अल्लाह तुहानू भी ज़ियारत नसीब करे, मक्के मदीने दी अल्लाह ज़ियारत नसीब फरमाए। हरमैन दे अंदर ना इंज तवाफ हो रहा नमाज दा टाइम या जेड़ी भी सूरत हाल है, हाजी आ रहे ने ते जा रहे ने, बड़ा प्यारा समा बनया होया है। ते जेड़े उत्थे सूरते ने ना या जेड़े उत्थे खादम ने ना, ओ जिन्नू भी बुलाणगे ना उन मुहम्मद कह के बुलाणगे। मुहम्मद, मोहम्मद ताल, मोहम्मद सुरा, मोहम्मद ताल, मोहम्मद खुरूज, मोहम्मद कह के बुलाणगे। हालांकि उन्होंने ओदे नां दा नहीं पता ते बुरे लकब नाल नहीं पुकारिया, किसे नां नाल नहीं पुकारिया, बल्कि बड़े प्यारे नां नाल पुकारिया। जदों भी अरबी किसे नु बुलाएगा ओदी जुबान ते जिदों नु नां दा नहीं पता ते अगो ए कह के बुलाएगा मोहम्मद ताल मेरी तरफ आओ, मोहम्मद खुरूज जल्दी निकलो, जल्दी चले जाओ। हजरात मोहतरम, जदों भी किसी मुसलमान भरा नू तुसी बुलाना है, अगर ना दा नहीं पता ओनू भाईजान कह के बुला लो। छोटा है ते छोटा वीर, बड़ा है ते बड़े भाईजान, अंकल कह के, खालू कह के बुलाओ। बुरे अलकाबात नाल ना पुकारिया करो। अगे चलिए फरमाया या अय्युहल्लज़ीना आमनु इज्तनिबू, आखिरी गल इज्तनिबू कसीरम मिनज़्ज़न्न इन्ना बाज़्ज़न्नि इस्मु वला तजस्ससू वला यग़्तब बाज़ुकुम बाज़ा। फरमाया ईमान वालो एक दूसरे दे बारे बदगुमानी ना करया करो, एक दूसरे दे बारे बदगुमानी ना करया करो। ए नहीं असी इत्थे बैठे हां, एक बंदा बाहर बैठा होया है, असी इत्थे बैठे अपनी गैब दी खबरां बनाई जाइए, पता नहीं दुकान ते बैठ के मेरा मुलाजिम की प्या करदा है, असी इत्थे बैठे सोची जाइए पता नहीं चोरी करदा पिया, पता नहीं की करदा पिया, किस हालत अंदर, किस गुमान अंदर, या होर कोई भी असी सोच बना लईए। नहीं नहीं मेरे मोहतरम भाई, जदों भी अपने मुसलमान भाई दे बारे सोचना है, अल्लाह दा कुरान आंदा बदगुमानी तो बचो, बुरा गुमान नहीं रखना, अच्छा गुमान रखना है। बच्चा लेट आया या कोई भी मसला ते जनाब ये नहीं सोचना पता नहीं राह च की करदा रहा, केड़ियां महफिलां ते रुक गया, पता नहीं किथे ते केड़े दोस्तां ते यारां ते बेलियां कोल बैंदा है। फरमाया बदगुमानियां तो बचो, आपस अंदर प्यार मुहब्बत दियां पिंगा पाओ, प्यार मुहब्बत दियां गल्लां करो, प्यार मुहब्बत दियां सोचां रखो। जदों प्यार मुहब्बत दी सोच रखोगे तुहाडा मुआशरा लड़ाइयां तो बचेगा, तुहाडा मुआशरा, तुहाडा घर, तुहाडा खानदान, तुहाडी फैमिली लड़ाइयां झगड़ियां तो बच जाएगी, दंगे फसाद तो बच जाएगी। फरमाया वला यग़्तब बाज़ुकुम बाज़ा, ते आपस अंदर एक दूसरे दी ग़ीबत भी ना करया करो, चुगलियां ना लाया करो, एक दूसरे दी गल इधर दी गल उधर ना पहुंचाया करो, उधर दी गल उधर ना पहुंचाया करो। ए बहुत बड़ा ते कबीरा
گناہ جے صحیح البخاری نبی پاک ایک دن صحابہ دے نال جا رہے نے چل دیاں میرے پیغمبر دا گزر ایک قبرستان تو ہویا ہے قبرستان دے قریب تو گزر رہے نے آقا رک گئے صحابہ بھی رک گئے نبی پاک قبرستان چلے گئے دو قبراں ویکھیاں میرے پیغمبر نے اللہ نے وحی دے ذریعے دسیا او میرے محبوب پیغمبر اینا دوواں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے دوواں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے میرے پیغمبر رک گئے او یار جان دیو نا اللہ نے میرے نبی نو کتنا مہربان بنایا کڈا رحم دل بنایا میرے نبی تے عام امتی تے کوئی دنیا دا چھوٹا دکھ بھی آ جائے تے میرے نبی کو برداشت نہیں سی ہوندا تے یار انسان ہوئے اللہ دے نبی دا امتی ہوئے انہوں قبر چی عذاب ہو رہا ہوئے اے میرے پیغمبر تو برداشت نہیں ہویا میرے پیغمبر رک گئے انج میرے پیغمبر نے دو سبد ٹہنیاں پکڑیاں دو سبد ٹہنیاں پکڑ گئے میرے پیغمبر نے انہاں دوواں قبراں تلا دتیاں نے تے دعا کیتی اللہ انہاں تے رحم کر دے حضرات محترم او سبد ٹہنیاں لگن نال میرے پیغمبر دے ہاتھ مبارک لگن نال اللہ نے انہاں قبراں تے عذاب جڑا سی اللہ نے ختم کر دیتا حضرات محترم ایتھے میں ایک تانوں مسئلہ سمجھاواں آج ساڈے معاشرے اندر بھی ساڈے مسلمان پرا قبرستان جاندے نے تے جا کر کے ٹہنیاں توڑ کے قبراں تے رکھ دینے کوئی پھلاں دیاں پتیاں پہ سٹدا ہے او ویر جی اینا پھلاں دیاں پتیاں دا اینا ٹہنیاں دا قبرستان والیاں نو کوئی فائدہ نہیں جو ہو رہا سوائے خوشبو پھیلن تو قبرستان اندر اور کوئی دوجی گل نہیں جے او تی اللہ نے نبی پاک نو وحی دے ذریعے دسیا سی بے انہاں قبراں نو عذاب ہو رہا ہے تا میرے پیغمبر نے ٹہنیاں لگائیاں او یار تینوں کتھوں وحی آ گئی ہے تینوں کنے اجازت دیتی ہے کہ تو قبراں تے ٹہنیاں لا باہر کیف اللہ دے پیارے نبی نے ٹہنیاں لگائیاں کہ آقا فرماندے نے اے دو بندے ننو عذاب ہو رہا ہے وجہ کی ہے سبب کی ہے آقا فرماندے نے ایک بندے دا گناہ اے سی ایک چگلیاں بڑیاں کردہ سی ایک غیبتاں بڑیاں کردہ سی لڑائیاں بڑیاں پواندہ سی گھر دے وچ لڑائی پواندہ ہے مارکیٹ دے وچ لڑائی پواندہ ہے فیملی چ لڑائی پواندہ ہے محلے چ لڑائی پواندہ ہے ادھروں سنیاں تے ادھر جا کے دس چھڑیاں ادھروں سنیاں تے ادھر جا کے بیان کر دتیاں لڑائیاں پان والا جو توڑن والا محلے نو معاشرے نو برادری نو خاندان نو مارکیٹ نو توڑن والا اے غیبتاں کرن والا اینو غیبت دی وجہ تو اللہ نے قبر دے وچ عذاب وچ مسلط کر دیتا ہے اور دوسرا بندہ فرمایا اے او بندہ ہے جڑا پیشاب کردا سی تے اپنے پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا پیشاب کردا سی اے دے جسم تے اے دے کپڑیاں نال پیشاب دے قطرے لگ جاندے سی اپنے آپ نو پیشاب تو سیو نہیں سی کردا اس وجہ تو انہاں دوواں قبراں نال عذاب ہو رہا ہے فرمایا ولا یغتب بعضکم بعضا ایک دوسرے دیاں غیبتاں نہ کرو اے غیبت کتنا کبیرہ گناہ آجو حب احدکم ان یاکل لحم اخی فرمایا غیبت ایڈا وڈا گناہ ہے اینڈ سمجھو بھی جدو تسی کسے مسلمان پرا دی غیبت کر دے جے نا اینڈ سمجھو بھی تسی مردہ پرا دا گوشت کھا رہے جے مردہ پرا دا گوشت کھا رہے جے اور میرے محترم بھائیو اے ساریاں برائیاں ایمان نال دسیا جڑیاں میں بیان کیتیاں نے آج ساڈے معاشرے چ موجود ہیں کہ نہیں تے پھر میرے پیارے بھائیو سنیاں نے تے دعا کرو اللہ ہن سانو سنن تو بعد انہاں برائیاں نو اپنے معاشرے چو اللہ ختم کرن دی سانو توفیق عطا فرمائے اے ختم ہو سکدیاں نے تواڈے سامنے کو بندہ کسے دی بدگمانی کرے اون فوراً کو یار تیری مہربانی چپ کر کسے دی کو غیبت کرن لگا اور یار تیری مہربانی چپ کر کے بیٹھ بس ان چپ کرا دو سنو ہی نہ اگلا گل کرن لگدا نا یار گل کرنی تے نہیں چاہیدی پر ان میں مجبوری نال تینوں سنان لگا کرنی تے نہیں چاہیدی غیبت بن جاندی ہے پر ان میں مجبور ہو کے تینوں سنان لگا تینوں کادی مجبوری بچو اللہ میں تانوں سمجھن دی بچن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین